دن دی یلوری شیما جڑا سننا چاہتے ہیں کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ دن دی یلوری شیما جھولا جھولا کے، دن دی یلوری شیما جھولا جھولا کے، یا ربی اب قیلانا محمد فرما کے، دن دی یلوری شیما نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، اساں تے تاویں جندری اے دے نہ لائی، دن دی یلوری شیما بہنا جھلاون جھولے۔ اللہ میری ماما بہنا آئیاں، اللہ بے اولاداں نو اللہ نیک صالح اولاد عطا فرما، اللہ بہنا نو ویرے عطا فرما۔ بہنا جھلاون جھولے، بہنا جھلاون جھولے، تے ویرے نے سجدے، بہنا نو ویرے کنے چنگے نے لگ دے۔ رحمت اللہ وبرکاتہ۔ جس طرح کہ جمعے نے اندر اعلان کیتا سی کہ جڑا ماہانہ پروگرام ساڑی اس مسجد دے اندر ہر مہینے ہوندا ہے، اس بات نو مد نظر رکھدے ہوئے اج اسی یہ پروگرام کروا رہے ہیں، اور میں تے ہر جمعے بیان کرتا ہی رہنا۔ ماشاءاللہ بڑی خوشی دی بات ہے کہ ساڑھے اج دے معزز مہمان قاری عثمان اسلم صاحب اور میرے بڑے پیارے بھائی حافظ عبدالرحمان صاحب اور بھائی خرم شہزاد صاحب اور شاہ سلفی صاحب، اللہ پاک تمام دیاں محنتاں اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ اور مینوں بھائی خرم شہزاد صاحب جس طرح کہ میں جمعے بھی دسیا سی کہ مینوں کہندے نے کہ جدوں اسی آਉਣਾ ہے تسی تھوڑا جہا بیان کریا کرو، انہاں دی محبت ہے، انہاں دا پیار ہے، اللہ پاک اس پیار اور محبت نو قائم و دائم رکھے اور اللہ پاک انہوں ذریعہ نجات بنائے۔ اس واسطے چند منٹ واسطے میں انشاءاللہ بیان کراں گا تاکہ انہاں دا حکم بھی پورا ہو سکے، اور وہ تو بعد انشاءاللہ قاری صاحب دا بیان ہوئے گا۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد
وبارك وسلم وصل عليه أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم شر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے. درود و سلام ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب امام الانبیاء امام کائنات شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. آج دے اس دور دے اندر بعض لوگاں دا ایک خیال ہے کہ جس طرح دا وقت گزرے آئے ہر بندہ ہی نافرمان ہے، ہر بندہ ہی گناہگار ہے. یہ بات درست ہے کہ ہر انسان گناہگار ہے، غلطی دا پتلا ہے کیونکہ انسان ہے. لیکن اے خیال رکھنا کہ آج دے دور دے اندر کوئی اللہ دا ولی نہیں ہو سکتا، کوئی اللہ دا دوست نہیں ہو سکتا. وہ وقت ہور سی، وہ وقت گزر گیا کہ جدوں اللہ دے اولیاء اللہ دے دوست پیدا ہوندے سن. نہیں بلکہ آج دے اس دور دے اندر بھی اگر اسی نظر دوڑائیے دیکھیے اللہ دے ولی نے، اللہ دے دوست موجود نے. اصل دے اندر یہ بات اسی اس وقت کرنے ہاں جدوں سانو علم نہ ہوئے. اگر اسی قرآن و حدیث کا مطالعہ کریے تو پتہ چلتا ہے، اگر اسی اس بات تے غور کریے کہ اللہ دے جڑے ولی نے، جڑے اللہ دے دوست ہوندے نے، انہاں دیاں نشانیاں کی نے. اگر سانو نشانیاں دا پتہ لگ جائے تے پھر سانو اللہ دے ولی بھی نظر آن گے. الحمدللہ ثم الحمدللہ آج دے اس دور دے اندر بھی اللہ پاک دے ولی اور اللہ دے دوست موجود نے. تے جڑے اللہ دے ولی نے او نیک بندے ہوندے نے، متقی پرہیزگار ہوندے نے. اللہ انہاں دا دوست ہوندا ہے تے او اللہ دے دوست ہوندے نے. میں بلا تمہید جس طرح کہ میں ایک دو چار باتیں انشاءاللہ کراں گا بس ایسے عنوان دے تحت. اور میرے بھائی خرم صاحب کہہ رہے سی کہ تھوڑا جہا قرآن سنا دیو، تے میں صرف قرآن ہی سناواں گا، باقی مزید انشاءاللہ جمعے دے اندر میں بیان کردا ہی رہنا. سوڈاں تے آن نال اللہ پاک نے اعلان کر کے کیا ہے کہ اللہ پاک دے ولی کون نے، نشانیاں کی نے. جس آیت کریمہ نو میں تلاوت کیتا ہے اللہ پاک دا قرآن کہہ رہا ہے. اللہ پاک نے فرمایا اللہ ولی الذین آمنوا. ذرا اونچی آواز نہ کہہ دو سبحان اللہ. میں جمعے اندر تنگ نہیں کرتا لیکن یہ درس ہے، اتنے اونچی آواز نہ کہنا پینا سبحان اللہ، کیونکہ میرے تو بعد انشاءاللہ قاری صاحب بیان کرن گے تاکہ قاری صاحب جو ہون تو پہلا میں تانوں جگانا چاہنا. اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور
پاک دا قرآن کہہ رہا ہے اللہ ولی الذین آمنوا، اللہ دوست ایمان والیاں دا، اللہ ولی ایمان والیاں دا، یخرجہم من الظلمات الی النور، اللہ پاک اپنے ولیاں نو اندھیریاں چو کڈ کے توحید و سنت دی روشنی دے اندر لے جاندا ہے۔ میں قربان جاواں کدی اللہ پاک نے اپنے ولیاں دے بارے انج وی کہا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے جڑے میرے ولی نے، جڑے میرے دوست نے، انہاں دے کوئی غم نہیں ہوئے گا، انہاں دے اتے کوئی خوف نہیں ہوئے گا۔ اگلی گل کی ہے سننا دیان نال اللہ پاک دے ولی کون نے، اللہ پاک دے پیارے کون نے؟ اللہ پاک نے فرمایا الذین آمنوا وکانوا یتقون، جڑے ایماندار نے، جڑے مومن نے اور جڑے تقوی اختیار کرن والے نے، اے اللہ پاک دے ولی نے۔ میں قربان جاواں تے مومن کون نے؟ اللہ پاک دے قرآن دا ایک اور مقام انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا۔ اللہ پاک نے فرمایا جڑے مومن نے اذا ذکر اللہ، جدو انہاں دے سامنے اللہ دے قرآن دیاں آیتاں تلاوت کیتیاں جاندیاں نے، وَجِلَتْ قُلُوبُهُمْ، اللہ پاک دا قرآن آندا ہے انہاں دے دل ڈر جاندے نے، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ، تے جدوں انہاں دے سامنے اللہ دے قرآن دیاں آیتاں تلاوت کیتیاں جاندیاں نے، زادتہم ایمانا، تے انہاں دے ایماناں اندر اضافہ ہو جاندا ہے، انہاں دے ایمان بڑھ جاندے نے۔ اے کون نے؟ اللہ دے ولی نے، اللہ دے نیک بندے نے، اولیاء اللہ نے۔ اور میں اعلان کر کے کہنا کہ جنہ لوگاں دے اندر الحمدللہ ثم الحمدللہ اج بھی یہ نشانیاں پائیاں جاندیاں نے، انہاں نو اللہ دے ولی کہا جا سکدا ہے۔ اللہ دے ولی اج دے دور دے اندر بھی موجود نے۔ اور بھی نشانی سننا ایک اگلی ایت اندر اللہ پاک نے فرمایا الذین یقیمون الصلاۃ، جڑے اللہ دے ولی نے، جڑے اللہ دے پیارے نے، وہ نمازاں بھی قائم کردے نے۔ اگلی نشانی کی ہے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ پاک نے فرمایا جڑا اسی انہاں نو رزق عطا کیتا ہے او دے چوں خرچ بھی کردے نے۔ تے اگلی ایت اندر اللہ پاک نے کی آکھیا، فرمایا اولئک هم المؤمنون حقا، اے ہوئی پکے دے سچے مومن نے، لہم مغفرۃ ورزق کریم۔ انہاں واسطے اللہ پاک نے عزت والا رزق تیار کیتا ہے، اللہ پاک نے انہاں واسطے درجات رکھے نے، اللہ پاک دی طرفوں انہاں واسطے انعام و کرام نے۔ اے اللہ دے نیک بندے نے، اللہ دے ولی نے، اللہ دے دوست نے، اور اللہ دے ولیاں دیاں کرامتاں بھی ہوندیاں نے۔ اور مفسرین نے لکھیا ہے کہ اے نہیں کہ ایک بندہ او دے اندر ولیاں دیاں صفات پائیاں جان اور کرامت دا اگر اظہار نہ بھی ہوئے تے او دی ولایت دا انکار نہیں کیتا جا سکدا۔ او اللہ دا ولی ہوندا ہے
کرامت ظاہر ہونا یہ اللہ دی مرضی ہے. اللہ جدی چاہے کرامت ظاہر کر دے, جدی چاہے نہ کرے, یہ اللہ پاک دے اختیار نے. لیکن یہ نہیں کیا جا سکتا کہ بندہ ولی نہیں, یہ بندہ مومن نہیں, ایماندار نہیں, بلکہ جنہ دے اندر یہ نشانیاں نے جڑیاں اللہ پاک دے قرآن نے بیان کیتیاں نے, جس بندے دے اندر موجود ہے وہ آج دے دور بھی اندر اللہ پاک دا ولی اور دوست ہے. اور بڑے بڑے اللہ پاک دے ولی گزرے نے, اللہ پاک دے دوست گزرے نے. اللہ پاک نے انہاں دیاں صفات, انہاں دیاں نشانیاں بیان کیتیاں نے. میں قربان جاواں کدی اللہ پاک نے اپنے بندیاں دیاں نشانیاں بیان کیتیاں نے. او وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ پاک دے نیک بندے, اللہ دے ولی کون نے جڑے زمین تے آہستہ آہستہ چل دے نے, جدوں جاہلاں نال مخاطب ہوندے نے انہاں نوں سلام کر کے گزر جاندے نے, بحث نہیں کردے, تکرار نہیں کردے. میں قربان جاواں اللہ پاک دے قرآن چو پتہ لگا اللہ دے ولی کون نے, ایماندار رب دے ولی نے, متقی اللہ دے ولی نے. جڑا متقی ہے وہ اللہ دا ولی ہے, جڑا ایماندار ہے وہ اللہ دا دوست ہے. پتہ لگا کہ اگر کسی اندر اے نشانیاں نہ ہون, اگر کوئی انسان شرک کرتا ہے وہ رب دا ولی نہیں ہو سکتا, اگر کوئی بدعت کرتا ہے وہ اللہ دا ولی نہیں ہو سکتا, اگر کوئی کافر ہے وہ اللہ دا ولی نہیں ہو سکتا. جدوں نہ مشرک رب دا ولی ہو سکتا ہے, نہ کافر ولی ہو سکتا ہے, نہ بدعتی ولی ہو سکتا ہے, پھر مومن تے ایماندار ہی رب دا ولی ہو سکتا ہے. اور یاد آئے یزدانی شہید رحمت اللہ علیہ ولیاں دیاں کرامتاں بیان کرنیاں, اور اونا اپنے انداز اندر پتہ کی آکھنا کہ میں تو آڈی ایک ولیاں دے ٹبر نہ ملاقات نہ کرا دیاں. کیوں بھائی خرم صاحب یزدانی صاحب دی تھوڑی کاپی کر لیے. یزدانی صاحب رحمت اللہ علیہ اپنے انداز اندر اصحاب کہف دا واقعہ بیان کرنا تے قرآن پڑھنا, میں کہنا مجمع کھلکھلا اٹھنا, مجمع اندر بہار آ جاندی سی. اللہ جتھے یزدانی رحمت اللہ علیہ لیٹے نے اس مرد مجاہد دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما. اپنے انداز اندر قرآن پڑھنا تے ولیاں دی ایک جماعت نال انج ملاقات کروانی. آندے ہوندے سن, آواز آندی ہے ام حسبتا ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اذ اول فتیتو الال کہف فقالوا ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا فضربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى
وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا اس انداز نال قرآن پڑھنا میں قربان جاواں اللہ پاک دے ولی کون نے کدی اللہ پاک نے فرمایا واللہ ولی المتقین اللہ پاک دوست متقین دا اللہ پاک دے ولی کون نے اور اے تے اپنے انداز اندر ایک ملاقات کروائی ہے نا کہ جماعت نال میں پچھلی صدی اندر ایک ولی نال ملاقات کروا کے بعد نو ختم کراں حضرت مولانا صوفی عبداللہ رحمت اللہ علیہ مامو گانجن جامعہ تعلیم الاسلام دے اندر اللہ دا ایک ولی اللہ دا نیک بندہ اور جنیاں کرامتاں شاعر نے اپنی کتاب دے اندر لکھیاں نے بڑیاں کرامتاں نے ایک مرتبہ انج ہویا کہ پیسہ کول انہاں دے کول کوئی نہیں انہاں کول روپیہ کوئی نہیں سارے پیسے ختم ہو گئے نے تے مہینہ پورا ہویا تے استاد مدرسے دے سارے جمع ہو کے تے بابا جی کو آ کے نا کہن لگے بابا جی سانو تنخواہ دیو مہینہ پورا ہو گیا ہے بابا جی پریشان ہو گئے کہ پیسہ تے کول کوئی نہیں تنخواہ کتوں دیاں تے کسے اہل دل نے ان ترجمانی کیتی ہے سننا تے آن نال فرماندے نے سنو ایک واری ایداں سی ہوئی سنو ایک واری ایداں سی ہوئی خالی جیب بابا نہیں پیسہ کول کوئی تے استاد سارے کٹھے ہو کے آئے استاد سارے کٹھے ہو کے آئے سانو بابا جی تنخواہ دیتی جائے صوفی صاحب سن کے پریشان ہوئے اسے پریشانی جو اٹھ کے کھلوئے موڈے سٹ کے چادر باہر نو صدائے میرے کول کچھ نہیں لفظ اے سنائے تے جاگنا مدرسے تو باہر بیٹھ گئے اللہ پاک نال کال ملا لئی گلاں کرن لگ پے رب اپنے نال گلاں کر دے پئے نے ٹھنڈے ٹھنڈے ہو کے پر دے پئے نے تے آندے پتہ کی نے اللہ پاک نو مخاطب کر کے کہ تھوں دیواں تنخواہ معلوم ہے تینوں اور رب دے ولی دی کرامت ہے اللہ دے ولی دی نشانی ہے آندے کی نے کہ تھوں دیواں تنخواہ معلوم ہے تینوں خدایا دعا دن دیکھانا سی مینوں جے ایداں ہی سی کرنی تے کر پار دینوں مینوں اس دن کولوں پہلوں مار دینوں صوفی صاحب اے گلاں اجے کر دے پئے سی ٹھنڈے ٹھنڈے ہو کے پر دے پئے سی بندہ ایک دوروں چل کے سی آیا سلام آگے صوفی صاحب نو سنایا روپیہ 25,000 کہندا لے آیا روپیہ 25,000 اس وقت دے دور دے کتنے پیسے بن دے نے حساب لگائیے تے
25,000 रुपया उन्हें लिया के बाबा जी नू पकड़ाया ते आंदा की है हथी अपनी गिण गतर लो ते करो मेहरबानी मंजूर कर लो। बाबे ने ओ 25,000 खीसे च पाया ते शुक्र अपने रब दा बजाया। ते वली से ना रब दा ते आगे ये नहीं आखिया कि पैसे आ गए ने आके तनख्वाहां लै जाओ, पैसे नाले ये नहीं आखिया वेखिया मेरा कमाल वेखिया मेरी करामत, नहीं बल्कि रब दा वली की आंदा है मदरसे च दाखिल होए ना मुस्कुरांदे होए ते आंदे की ने आजो सारे दाखिल होए मुस्कुरांदे, आजो सारे आंदे ने पैसे रब ने कल दिते ने फरमांदे, पैसे रब ने कल दिते ने फरमांदे। आजो तनख्वाहां सारे हस हस के आंदे। पता लगा जिहड़ा अल्लाह दा वली हुंदा है ओ अपने वल निस्बत करदा नहीं बल्कि अल्लाह पाक दा शुक्रिया अदा करदा है। ए अल्लाह दा वली है, मैं कुर्बान जावा जिहड़ा अल्लाह दा वली बन जाए, जिहड़ा अल्लाह दा दोस्त बन जाए, अल्लाह ओदी आप मदद करदा है। अल्लाह पाक ओनू हर गम तो दूर कर देंदे ने। तां अल्लाह पाक ने फरमाया अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून अल्लज़ीना आमनू व कानू यत्तकून लहुमुल बुशरा फिल हयातिद दुनिया व फिल आखिरा। अल्लाह दे वलियां वास्ते दुनिया दे भी खुशखबरियां ने ते अल्लाह दे वलियां वास्ते क़यामत नूं भी खुशखबरियां होणगियां। मैं अपनी बात दा इत्थे इख्तिताम करना और आहलन व सहलन मरहबा कहना शेख अब्दुल रशीद साहब नो बजुर्गां नो बड़ी मुहब्बत नाल बड़े प्यार नाल साडी मस्जिद दे अंदर तशरीफ ले आए ने। अल्लाह पाक औना कबूलो मंजूर फरमाए। मैं सिर्फ अपने भाई खुरम शहजाद साहब दा हुक्म मन के 2-4 बातां कीतियां ने और हुण तुसां अहबाब दे सामने हज़रत मौलाना कारी उस्मान असलम साहब उन्हां तो चंद मिनट वास्ते पहले मैं अपने भाई हाफिज अब्दुल रहमान साहब नो दावत खिताब देंगा कि वो मुख्तसर वक्त वास्ते आउण और खिताब फरमान। दिंदी लोरी सीमा जेड़ा सुनना चाहते ने कहो सुभान अल्लाह, फिर कहो सुभान अल्लाह। दिंदी लोरी सीमा झूला झूला के, दिंदी लोरी सीमा झूला झूला के, या रब्बी अब क़िलाना मुहम्मद फरमा के। दिंदी लोरी सीमा नस्लों न चाचे बाबे शक न काई, नस्लों न चाचे बाबे शक न काई। असांत तामी जिंदरी ए दे ना लाई। दिंदी लोरी सीमा बहना झुलावन झूले। अल्लाह मेरिया मावा बहना आईया, अल्लाह बे औलादा नू अल्लाह नेक साले औलाद अता फरमा, अल्लाह बहना नू वीरे अता फरमा। बहना झुलावन झूले, बहना झुलावन झूले ते वीरे न सजदे। बहना नू वीरे किन्ने चंगे